ایسا گہرا عشق اے مالک دا۔ جی، ماشاءاللہ۔ جے عطا ہو جاوے کسے نوں۔ جی، واہ بھئی واہ۔ اوہنے کہیا، ایسا پرزہ تینوں میں لا تا بندے، جیہڑا 24 گھنٹے ای پاک اے۔ اچھا۔ چکی تینوں میں ایسی پیاری لائی اے جیہڑی غذا پیس کے جاوے۔ واہ، منہ، دند۔ جی۔ لے بھئی، کیسی گل اے۔ ایسی چکی تینوں لائی، غذا پیس کے جاندی اے۔ واہ، واہ۔ ریزہ ریزہ کر دیندی چکی۔ واہ بھئی واہ۔ اوہنے کہیا، جدوں کھانا کھاویں، ہاں، اس طرح تے بڑے مقام نیں۔ ہاں۔ 70 واری تینوں چبانا چاہیدا اس لقمے نوں، 70 واری۔ 70 واری۔ ہاں۔ ہن دادر پھڑ کر کے تے اپنا اندر کردے نیں۔ ہاں، اوہ فیر آہندے، ساڈا پیٹ خراب ہو گیا، انج ہو گیا۔ ہاں۔ اللہ فرماندا، ایسا پرزہ لایا 24 گھنٹے جیہڑا پاک اے۔ ہاں۔ نہ زبان لاگے گند جاندا تے نہ دل لاگے جاندا اے۔ واہ۔ جوس ای پیندا اے۔ آہندا، رانجھے ہتھ اٹھا دعا منگی۔ رانجھے ہتھ اٹھا دعا منگی، تیرا نام جبار قہار سائیں۔ واہ۔ توں تے اپنے نام نوں پچھے ایہہ دیکھدے غیب دا غضب پاویں۔ سارا شہر اجاڑ کے ساڑ سائیاں۔ کی بن گیا تینوں؟ سارا شہر اجاڑ کے ساڑ سائیاں، کیویں مجھ غریب دی داد پائیں۔ ساڈی شرم رہسی کرامات جاگے، بنھیں بیڑیاں ساڈیاں چا لائیں۔ ہیر روح تے چاک البوت جانوں، بالا ناتھ پیر بنایا ای۔ پنج پیر حواس اے پنج تیرے، جنہاں تھپ نہ دھد نوں لایا ای۔ کہہ دو حق جہیل نیں عمل تیرے، جنہاں منکر نکیر ٹھہرایا ای۔ کہہ دو لنگا شیطان ملعون جانوں، جس نے وچ دیوان پھڑایا ای۔ کئی بول گئے شاہ عمر دی تے ایتھے آہلنا کسے نہ پایا ای۔ واہ، واہ، واہ۔ کئی حکم تے ظلم کما چلے۔ سارے ٹر گئے نا۔ کئی حکم تے ظلم کما چلے، کسے نال نہ ساتھ لدھایا ای۔ وارث شاہ میاں بیڑی پار تیری، کلمہ پاک زبان تے آیا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ چس آ گئی۔ الحمدللہ رب العالمین۔ عشق دا اگے تسیں شعر اک سنایا سی، ماشاءاللہ، اگر رپیٹ ہو جاوے تے بڑا پیارا۔ آہندا، عاشقوں کا دل، عاشقوں کا دل آئینہ بنایا اللہ نے۔ عاشقوں کا دل آئینہ بنایا اللہ نے، اس کو روشن کر دیا، اس کو روشن کر دیا ذکر رسول اللہ نے، عشق رسول اللہ نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی اپنا میاں محمد بخش رحمت اللہ علیہ دا جیہڑا، یا مطلب ایہہ وارث شاہ رحمت اللہ علیہ دا۔ او چن چڑھے ہوئے نہیں چھپدے۔ بالکل، بالکل، کی کوئی نہیں۔ او چن چڑھے ہوئے نہیں چھپدے، تے گُر چھپدا نہیں وچ او چیلیاں دے۔ ہو ہو بچہ شیر دا چھڈیے ہو وچ بھیڈاں، تے پھرے وانگ سانگ وچ او جی لیلیاں دے۔ او سکے پتراں دے جیہڑے سیک ہوندے، تے کدے سیک نہیں ہوندے او پتر متریلیاں دے۔ واہ، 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 واہ۔ ایہہ جے اوہ پھرے نا شیر بن کے، تے بھیڈاں نہیں چگدیاں، بھیڈاں بھج جان۔ ہاں۔ اوہنے اوہناں طرح بھیڈ لیلا بننا اے تے اوہناں دے سنگ رلنا اے۔ ہاں۔ جیویں اوہنوں بنایا اے۔ عادت پیندی اے کہ اوہنوں شیر نے ویکھ لیا، دوسرے شیر نے، آکھن لگا، توں یار، توں تے شیر ایں۔ اوہنے کہیا، میں بھیڈ آں۔ اوہنے کہیا، نہیں، توں شیر ایں۔ ہاں۔ اوہنے کہیا، میں بھیڈ آں۔ اوہنے کہیا، میرے نال چل۔ دریا دے کنڈھے تے لے گیا۔ اوتھے آہندا، ویکھ، تیری تے شکل میری اک اے۔ تیری تے شکل میری اک اے؟ اوہنے کہیا، اک اے۔ اوہنے کہیا، ذرا جنبش لے ہاں۔ جنبش لے کے جھوٹی جنا ٹل ہوندا ایہدے چ۔ اوہنے کہیا، ہن ویکھ ہاں۔ اوہنے کہیا، ٹھیک ہو گیا۔ اوہ فیر گیا بھیڈاں چ۔ بھیڈاں چ گیا، اپنے شے شباہ نال بھیڈاں بھج گئیاں۔ اوہنے کہیا، کرماں والی، اراں آؤ، میں تہاڈے سنگ رل کے پھردا رہیا۔ اوہنے کہیا، ہن نہیں اسیں آؤنا۔ ہن توں شیر ایں، اگے بھیڈ ساں۔ ہاں، پتہ لگ گیا تینوں۔ ہن تینوں پتہ لگ گیا۔ پتہ لگ گیا بھئی میں اپنی اصل توں پچھان گیا۔ گھمیار نوں لعل لبھیا تے اوہنے کھوتے دے گل چ پا لیا تے جوہری نے ویکھیا تے اوہنے کہیا، ویچنا ای کرماں والیا؟ اوہنے کہیا، دے دیاں گے۔ ہاں۔ اوہنے کہیا، دے دے فیر۔ ہاں۔ اوہنے کہیا، کنے کو پیسے؟ اوہنے کہیا، کی پتہ کنے دینے نیں۔ اوہنے پیسے دتے، معاوضہ نہ پورا دتا۔ جدوں جوہری نے تلی تے رکھیا، اوہنے کہیا، "بڑا کمال اے توں۔" اوہ لال پھٹ گیا۔ اوہنے کہیا، "اوتھے کھوتے دے گل سیاں تے پھٹیا نہیں، تے جد میں میری تلی تے پھٹ گیا۔" اوہنے کہیا، "توں میری قیمت ای نہیں لائی۔" ہائے ہائے ہائے۔ مذاق اڑائی میرا۔ ہاں۔ تے گل ایہہ وے، عقلمنداں توں جاہل چنگے تے سکھ دی نیندر سوندے۔ بہتے چتر چراند محمد تے اندریں وڑ وڑ روندے۔ اوہنے کہیا، "حج کرن ٹر گیا۔" اوہنے کہیا، "پچھلے تے بخشا لئے نیں۔ ہیں؟ اگوں کیہڑا مال مک گیا؟ ہاں۔ جے فیر کراں گا تے فیر آ جاں گا۔" ہیں؟ اوہنے کہیا، "میاں صاحب فرماندے، لکھ واری میں توبہ بھنی تے میں ہاں تے بے اعتبارا۔ کیا بات! فیر وی فضل تیرے دیاں، ہاں، مولا میں آساں رکھن والا۔ ہائے۔ ہڈیاں کھڑکن، ہاں، ہڈیاں کھڑکن تے گوڈے ہلن۔ ہاں۔ تے اجے وی گھٹ پیا تولیں۔ ہاں۔ جاندی وار محمد بخشا اجے وی سچ نہ بولیں۔" ہائے۔ پتر کہندا پیو نوں، "فلانی جگہ اوتھے رکھی آ پتر، میں ہن جان نا، میری روح پرواز ہون لگیا۔" ہاں۔ او میرا پتر کڈھ لئیں یار، اوتھے ای نہ رہ جائیں۔ اللہ دس یار، توں جا، ہاں۔ تینوں کی لگے، دسدا پھرنا۔ اجے وی پیا جپھے ماردا پھرنا۔ ہاں، پتر کڈھ لئے گا آپے کتے نہ کتے پاسے۔ خیر ہووے جی تہاڈی۔ ہاں۔ اللہ پاک، واہ بھئی واہ، مہربانیاں کرے، سوہنے دی امت دیاں خیراں کرے۔ چس آ گئی بیلیا۔